نوجوانوں ابو بکر صدیق جڑا نبی دے نال اللہ نے رشا فرمایا والذین معہو فرمایا او جڑا نبی دے نال او بچپن چ بھی نبی دے نال جوانی چ بھی نبی دے نال بڑے پچ بھی نبی دے نال او مکے چ بھی نبی دے نال مدینے چ بھی نبی دے نال گلی چ بھی نبی دے نال بازار چ بھی نبی دے نال غار چ بھی نبی دے نال مزار چ بھی نبی دے نال نہ مکدی مکا دے ماں انج تے نبی دا سایہ کوئی نہیں پر جیڑا ساری زندگی سایہ بن کے محمد دے نال رہا انہوں ابو بکر صدیق کہندے سبحان اللہ جڑا ساری زندگی مصطفیٰ دے نال سایہ بن کے رہے انہوں صدیق کہندے نے مولا علی دولہ بن کے نبی دے گھر آئے کنی فضیلت ہے وہ پنڈ دا داماد ہوئے تے سارے پنڈ والے ادب تے احترام کر دے نے پنڈ دا داماد ہے تے جڑا نبی دا داماد ہے مولا علی دولہ بن کے نبی دے گھر آئے عثمان غنی 2 واری دولہ بن کے میرے نبی دے گھر آئے صدیق تیری عظمت تو میں کائنات ہی وار دیواں تیرے بیڑے کملی والا دولہ بن کے جا رہے ہے او جدے بیڑے لاڑا بن کے میرا نبی جاوے ہیں او صدیق دی کی عظمت جدے بیڑے لاڑا بن کے مدینہ دا تاجدار ٹر جاوے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ او شخصیت نے جنہ دور جاہلیت دے اندر جدو شراب حلال سی ادو بھی کدے شراب نہیں سی پیتی او صدیق جنہیں اسلام تو پہلے دور جاہلیت بھی کدے بت نو سجدہ نہیں کیتا اے روزے ازل دے مسلمان ہے دور جاہلیت بھی کدے بت نو سجدہ نہیں کیتا جدو ایک گل حضرت سیدنا صدیق اکبر نبی کریم نو دسی نا تے جبریل آئے آکھیا کملی والیا میں تصدیق کرنا صدیق سچ پیا بولدا ہے آپ دی امی جان فرما دیا کہ اللہ نے میں اولاد تے بڑی دیتی پر بچے بچپن چی فوت ہو جاندے سن ادھی رات دا ویلا تے سیدنا صدیق اکبر دی امی جان آ گئی ایک دن کعبے وچ تے آ کے کعبے دے پردے پھڑ کے نہ تے رو کے رب کول ہن پتر پیاں مانگ دیا نے عارف گڑھی رحمت اللہ علیہ فرما دینے سکھ پتراں دی اے بھائی ڈاڈی ہوندی لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے صدیق اکبر دی امی نے کعبے دے پردے پھڑ لائے عرض کر دیا کعبے والے آؤ بڑی اولاد دیا بچپن ٹر جاندی ہے عرض کر دیا کعبے والے آؤ میں بہتے نہیں منگ دی مینوں ایک ہی دے دے پر لمبی جی زندگی والا دے دے کعبے چوں آواز آئی رونا اسی تینوں ایک دا پتر دیواں گے او دا نام صدیق رکھ دیویں تو لمبی عمر والا منگنی ہے اسی ایڈی لمبی عمر والا دیواں گے جدوں تک کائنات سچ زندہ رہے گا تیرا سچا بھی زندہ ہی رہے جدوں تک سچ جوندہ رہے گا تیرا سچا پتر بھی جوندہ ہی رہے گا اللہ نے پتر دیتا ماں نے نام رکھیا عبداللہ کی نام اصل نام عبداللہ سی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا نوجوانوں آپ ایک دن نا جدو بچپن سی تھے آپ دے ابا جان حضرت ابو قحافہ کعبے دے وچ لے گئے تے بت دے سامنے کھڑا کر کے کہنے لگے کہ ابو بکر میرا پتر عبداللہ تینوں کسے چیز دی لوڑ ہوئے نا تے تو اے دے کلو مگنا ہے تیرا رب ہے انہاں کہہ کے تے ابا جی چلے گئے تے آخرا پتر انہوں سجدہ کرنا ہے ابا جی باہر گئے تے صدیق اکبر بت وال ویکھ کے فرمان لگے تینوں نہیں پتا مینوں بھوک لگی تو کدا رب مینوں روٹی دے بت سی نہ بولیا فرمایا تینوں نہیں پتا مینوں کپڑیاں دی لوڑ ہے کپڑے دے
بت کی بولے؟ اے صدیق نے تھپڑ ماریا زور دے نال، بت زمین تے ڈگا، ٹٹن دی آواز آئی نا تے ابا جی دوڑ کے آئے، آ کے ویکھیا میرے پتر نے تے بت نو توڑ دیتا ہے، تھپڑ مار کے منہ تے گسیٹ کے لیا کے تے ماں دی جھولی چ سٹ کے کہنے لگے سنبھال انو، انہیں اج میرا رب توڑ دیتا ہے۔ تے ماں سینے نہ لگا کے کہنے لگی ابو قحافہ میرے پتر نے تیرے بتاں نو سجدے نہیں ہو کرنے۔ پوچھا کیوں؟ کہنے لگی یہ تے دنیا تے آ گیا نا، جدو میرے شکم دے اندر سی نا تے میں کسے بت دے اگے جھکن لگ دی سا تے میرے پیٹ چ اکڑ جاندا سی، منوں نہیں سی جھکن دیندا، آپ کیویں جھک سکدا ہے؟ یہ او صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بچپن نبی دے نال مکے دیاں گلیاں چ گزریا، بچپن دے یار سن نبی پاک دے، جوان ہوئے تھے آپ بہت بڑے تاجر سن۔ آپ فرماتے ہیں میں ملک شام تجارت واسطے جا رہا تے راہ وچ جنگل تے جنگل وچ رات نو طوفان تے آندھی تے بارش آ گئی۔ اپنے غلام نو بلا کے فرماون لگے ویکھ کدھر رات گزارن دی جگہ مل جائے، جنگل بیابان تے رات بارش طوفان تے آندھی آ گئی۔ غلام ویکھ کے عرض کیتی حضور میں ویکھ آیا کہ جنگل دے کنارے تے ایک عیسائیاں دا گرجا ہے، عیسائیاں دا معبد ہے، عبادت خانہ ہے، کنیسہ یا کلیسا یا معبد یا گرجا جو بھی کہہ لو، اجازت ہوئے تے رات گزارن دی اجازت لے کے آواں۔ سیدنا صدیق اکبر فرمایا چل دو میں کٹھے چلنے ہیں، دروازہ کھڑکایا، اندروں پادری دا غلام باہر آیا، انہیں پوچھا کون؟ فرمایا اسی مکے دے مسافر ہاں، رات گزارن دی اجازت لینا آیا۔ پادری دا غلام کہنے لگا جی اجازت کوئی نہیں، کہنے لگا ہے جڑا مالک ہے نا اندر پادری، وہ بڑا عبادت گزارے، انہوں 400 سال گزر گئے عبادت کر دیا، اج تک وہ اپنے معبد خانے چو کدے عبادت خانے چو باہر بھی نہیں آیا۔ بعد نے او دا نام بحیرہ راہب لکھے تے بعد نے نستورہ راہب لکھے، زیادہ نے بحیرہ راہب لکھے۔ کہنے لگا کہ ایک بار ایک پردیسی آیا تو انہیں تھے رات گزاری تے انہیں رات نو گناہ کیتا، او دے گناہ دی وجہ تو پادری دی عبادت چ نحوست آ گئی، خلل آیا۔ اس دن تو بعد پادری نے کدے کسی نو رات گزارن دی اجازت نہیں دیتی، لہذا تسی جا سکتے ہو۔ سیدنا صدیق اکبر مڑ جنگل وال ٹرے تے آؤ تے جا کے مڑ کے فرمان لگے میں تے ٹر چلے ہاں، پر پادری نو میرا پیغام دے دیویں کہ تیرے کل کو گارنٹی ہے کہ آن والا گناہ ہی کر کے جائے گا؟ تسی سبحان اللہ گھر جا کے بولنی بھائی، میں تواڈی فرمائش دے مطابق ذکر شروع کر بیٹھا، میں تے چونکہ نقش بندی مجددی ہاں، اے تے میرے مرشد دا ذکر ہے۔ فرمایا میں تے ٹر چلیا، پر پادری نے پوچھ کے میں نے دسی ضرور کہ تیرے کو گارنٹی ہے کہ گناہ کر کے جاوے گا؟ آپ فرما کے ٹر گئے۔ او پادری دا نوکر جدو اندر گیا تے پادری عبادت پہ کردا سی، میں کتابت پڑھیا کہ اتنا وڈیرا 400 سال عمر کہ او دیاں اکھاں دیاں بھاواں دیاں اکھاں تے ڈیپیاں اکھاں کھل دیاں رسن۔ اپنے غلام نے پوچھدا رات نے اس ویلے کون سی؟ کہنے لگا کو پردیسی تے رات گزارن دی اجازت لینا ہے میں نہیں دیتی، تے او جاندیا پیغام دے کے گیا کہ پادری نے پوچھی تیرے کو گارنٹی ہے کہ ان والا گناہ ہی کر کے جاوے گا؟ انہیں انہا آکھیا تے اس پادری نے اپنی انج باواں پکڑ کے اٹھا کے نا تے اکھاں کھول کے غلام وال ویکھیا تے کہنے لگا دوڑ کے جاتے انہوں پوچھ کیا تیرا نام کی ہے؟ غلام دوڑیا جنگل۔ حضرت صدیق اکبر نے کہنے لگا رک جان والے آ، میرا مالک پہ پوچھدا تیرا نام کی ہے؟ انج حیرت دی جائے انہیں کدے کسی دا نام پوچھیا کوئی نہیں، اور تینوں پوچھدا تیرا نام کی ہے؟ آپ نے فرمایا ماں نے نام عبداللہ رکھے، کنیت میری ابو بکر ہے۔ کہنے لگا اچھا، جا کے دسیا تے او پادری کہنے لگا دوڑ کے جا تے انہوں پوچھ کے کتھوں آئے ہیں؟ غلام باہر دوڑیا تے آ کے پوچھدا جی میرا مالک پوچھدا کتھوں آئے ہو؟ فرمایا میں مکے شہر دا رہن والا۔ غلام واپس آیا تے پادری کہنے لگا دوڑ کے جا تے انہوں پوچھ کے او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے؟ فرمایا ہاں میں اسے مکے دے رہن والا۔ پادری کہنے لگا انہوں پوچھ کے آکے چلیا کتھے میں؟ آپ نے فرمایا کہ اپنے مالک نو کہے کہ میں ملک شام تجارت لی جا رہا ہوں۔ پادری اپنے غلام نو کہنے لگا دوڑ کے جاتے سونے نو بلا کے لے کے آ۔ پادری اپنے غلام نو بھیجا تو غلام کہنے لگا میرے مالکاں جو کدے کسی اندر پیر تے نہیں رکھن دیتا پر توانوں پہ بلاندے نے۔ صدیق اکبر جدو آئے نا گرجا گھر دے اندر، پادری اٹھ کے استقبال کیتا،
نوجوان پادری کہنے لگا تیرا نام کی ہے؟ فرمایا عبداللہ۔ کہنے لگا کتھوں آیا؟ فرما مکے جو۔ کہنے لگا وہ مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے۔ فرما ہاں اس مکے دے رہنے والا۔ کتے چلے ہیں؟ ملک شام چلے ہیں۔ پادری نے کہ پرانے جے صدوق کی جو پرانی جی کتاب کھولی، نالے کتاب دے برکے بیخ دائیں، نالے صدیق دا چہرہ بیخ دائیں، کتاب دے برکے پھول کے کہنے لگا عبداللہ یار جے نراز نایوں میں ایک سوال سے جواب دے دے۔ آپ نے فرمایا پادری آل میں تے رات گزارنا آیا، انہیں سوال کیوں پیا کرنا ہے؟ ہاتھ جوڑ کے کہنے لگا میں دو سوال پوچھنے نے۔ فرما پوچھ بابا کی پوچھنا ہی؟ کہنے لگا میں چاہنا ذرا اپنے پیڑ تو کپڑا ہٹاؤ۔ صدیق اکبر نے پیڑ تو کپڑا ہٹایا، پیڑ دے دل دا نشان ویکھیا، او دی چیخ نکل گئی۔ کہنے لگا تو تے ہوئی لگنا ہے۔ ابو بکر فرما لگے میں کون لگنا؟ کہنے لگا ایک آخری سوال ہے۔ فرمایا پوچھ بابا کی پوچھنا ہی؟ کہنے لگا مینوں سچی دسی تیرا کوئی یار محمد بھی ہے؟ تیرا کوئی یار محمد بھی ہے؟ بڑی حیرت نہ بے کے فرمان لگے تینوں کنے دسے ہے؟ کہنے لگا جی یار تیرا کو محمد ہے نا؟ فرمایا ہاں میرے بچپن دا یار محمد ہے۔ پادری قدم پھڑ کے روئی جا رہے ہو۔ فرمایا بابا مینوں کیویں جاننا ہے؟ میرے یار محمد نو کیویں جاننا ہے؟ پادری ہاتھ جوڑ کے کہنے لگا ابو بکر تو میری گل کرنا ہے۔ کہنے لگا رب کعبہ دی قسم ہے اج تک رب نے آسمان تو جنیاں کتاباں زمین دے اتاریاں نے، انہاں کتاباں وچ جتھے محمد دا نام لکھیا ہے نال تیرا نام لکھیا آسمان تو جتنیاں کتاباں نازل ہوئی، انہاں کتاباں چ جتھے مکتوبن عندہم فی التوراۃ والانجیل، جتھے یار تیرے محمد دا نام لکھے نال تیرا بھی نام لکھے۔ جے ناراض نہ ہوئے تو میں مٹھی جی گل ایک سنا دے ماں۔ میں نے پتا تسی مست ہو گئے ہو، پر شیخ سادی فرماتے نے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے دو من پار چک جاندا ہے۔ عشق رسول دی مستی جی بولی جاؤ سبحان اللہ۔ جدو اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی نا، کتنے 950 سال تبلیغ فرمائی، عمر نہیں 950 سال، تبلیغ 950 سال، تے عمر کتنی ہوگی؟ دن تے رات اللہ نے قرآن مجید فرمایا دن بھی تبلیغ کر دے سن تے رات بھی کر دے سن۔ تے ایک دن رب دے نبی دا خیال آیا کہ میں ویکھا میرے امتی کنے کو بنے نے، جدو گنتی کیتی تے 80 امتی، کتنے 950 سال تبلیغ تے 80 امتی، انہاں چو 8 گھر دے افراد تے 72 دیگر لوگ، 40 مرد 40 عورتوں، 950 سال تبلیغ تے 80 امتی بڑے تے مقام تنعیم تے میرے آقا نو مارن واسطے 80 یہودی آئے، میرے نبی پکڑ کے معاف کر دیتے، سارے کلمہ پڑھ دے جا رہے اوتھے 950 سال ایتھے ایک معافی او لکھے نا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تیری سیرت تو صدقے جاواں ماہی۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نو جلال آیا کہ نہ میری قدر ہی نہیں کیتی، رب دے نبی نے انج ہاتھ اٹھائے، ہن پڑھا قرآن میں حضرت نوح علیہ السلام نے اللہ کو مانگے آکی، اللہ دے نبی نے عرض کی دی رب لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا۔ اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ اس زمین تے کو کافر باقی نہ روے، نہ میری قدر ہی نہیں کی، سو آگا ہی پھیر دے، تباہی کر دینا،
نبی نے جدو دعائے ضرر کی تھی نا، میں بد دعا نہیں، دعائے ضرر نبی نے کی تھی تے نبی منگے رب نہ دے ہو کی میں سکتا۔ اللہ نے فرمایا نوح علیہ السلام دعا قبول ہو گئی تے تیاری کر لو تے آکھے یا اللہ اے عذاب کی آوے گا؟ فرمایا پانی دا عذاب، سیلاب آوے گا، ساری دنیا ڈب کے مر جائے گی، پہاڑ بھی ڈب جائیں گے، پوری کائنات ڈب جائے گی، کچھ باقی نہیں رہے گا۔ تے خیال آیا میں تے 950 سال وچ 80 بنائے نے تے انہاں دا کی بنے گا؟ اللہ فرمایا کشتی بنا لو تے آ جڑے تہاڈے نے کشتی دے وچ بٹھا لو، بچنے او نے جڑے تہاڈی کشتی دے وچ ہون گے۔ اوے اسی ایویں نہیں داتا صاحب جاندے، سانو پتہ ہے بچنے اوہی نے جڑے انہاں دی کشتی دے وچ آ جاندے نے۔ اسی ایویں نہیں بابیاں دے بوے جاندے، بچنے اوہی نے جڑے انہاں دی کشتی دے وچ آ جاون۔ اللہ دے نبی نوح علیہ السلام نے کشتی بنانا شروع ہو گئے، ادھر تاریخ نیڑے آ گئی عذاب دی۔ آپ نے سارا دن پھٹے جوڑنے تے جدو آپ نے رات نو آرام کرنا تے سویرے کیڑیاں نے پھٹے کھا جانے، دیمک لگ گئی، سیونک لگ گئی، اج میں لکڑی نو کیڑا لگ جاتا۔ آپ نے روزانہ جنی کشتی بنانی رات نو کیڑیاں کھا جانی۔ ایک دن نبی نو خیال آیا کہ میں جی انج بناتا رہے کھاندے رہے تے کشتی کدو بنے گی تے عذاب دے دن نیڑے آگے۔ عرض کیتی یا اللہ کیڑے کھا جاندے نے، اللہ فرمایا ایک طریقہ دساں جی اللہ فرمایا نہ کشتی دے پھٹیاں تے 4 نام لکھ دے۔ یا اللہ کی اللہ نے فرمایا کہ پھٹے تے لکھو ابو بکر صدیق، ایک دے لکھو عمر فاروق، ایک دے لکھو عثمان غنی، ایک دے لکھو مولا علی۔ عرض کی دیا چارے کون نے؟ فرمایا میرے یار دے یار نے۔ اللہ دے نبی نے 4 یاراں دے نام لکھے، تختی کشتی بن گئی، کیڑیاں نے کشتی نہیں کھادی۔ پتہ چل گیا کہ نبی دے یاراں دے نام لکھیے تے نودی امت دا بیڑا پار ہو جاندا ہے، انہاں دے نام لکھیے محمدی امت دا بھی بیڑا پار ہو جانا ہے۔ اے بھی پتہ لگیا کہ نبی دے یاراں دے پھٹیاں دے نام لکھیے، کیڑے پھٹے نہیں کھاندے جے قبر چ کیڑیاں تو بچنا ہی محمد دے یاراں دا پیار لے کے جاویں، قبر دے کیڑیاں تو بچ جائے گا۔ سبحان اللہ جنتی واہ ماشاءاللہ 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 بہت سمجھ آئی سر؟ پادری کہنے لگا تو میری گل کرنے، رب نے تے آسمان تو کو کتاب نازل ہی نہیں کی تھی جے رب نے تیرا ذکر نہ کیتا ہوئے۔ پتہ چلیا پچھلے نبیاں دے دور چ بھی صدیق دا نام زندہ سی۔ سیدنا صدیق اکبر بڑی حیرت نہ بابے وال ویکھی جا رہے، آپ فرمان لگے بابا مینوں کیویں جاننا ہے، میرے یار نو کیویں جاننا ہے؟ نوجوان رات گزری جویں گزری، سویرے صدیق اکبر جدوں اس پادری نو مل کے ٹرن لگے، انہیں قدم پھڑ لے کہن لگا سونیا تر چلے آئے، ایک میری گل یاد رکھی، دنیا سمجھ دیے میں تھے عبادت کرنا وا، کہن لگا میں کتاباں چ پڑھیا سی ایتھوں محمد یار صدیق کدے گزرے گا، او دن گیا تے اج دا آیا، 400 سال میں کلی پا کے تیریاں رواں ویکھ دریا ماں، کہن لگا سونیا ٹر چلے آئے، ایک گل یاد رکھی، او جڑا تیرا یار محمد ہے او اللہ دا آخری نبی بنے گا، تو یہ آخری نبی دا پہلا خلیفہ بنے گا۔ صدیقیت پر فرما دینے مینوں لگدا بابا گلاں عجیب کر جائے تے بابا کہن لگا سونیا ٹر چلے
جدو تیرا یار نبوت اعلان کرے او دا کلمہ پڑھ کے صحابی بن جائے کدے کدے میری یاد آوے میرے لیے دعا کریا کری اس نبی نو میرا سلام آکھی عرض کری کملی والے او جنگلہ چ بیٹھا بابا کہندائی میں آج ہی تیرا کلمہ پڑھ چلے آؤں پتہ نہیں زندگی وفا کرے یا نہ کرے پر جدو قیامت دیا جایا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں جدو عاشقاں دی حق اچھا جدو قیامت نو عاشقاں دی گنتی کرے وچ میری گنتی کر لیں صدیق اکبر جدو گئے نا ملک شام تے فرما دے میرا تجارت کرنو جی نہ کرے بابے دیاں گلاں یاد آون تسی تھکے تے نہیں ہاتھ کھڑے کرو بلا سارے جڑے جڑے تھک گئے ہو اچھا نہیں ہن میں کچھ نہیں کہندا تسی ہاتھ چوک کے بولو سبحان اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولو سبحان اللہ آپ فرما دینے ادھا سامان بیچیا تے ادھا نہ بیچیا تے میں دوڑیا مکے والا مکے پہنچے نا تے ابو جال مکے دے باہر ہی مل پیا سلام و دعا دے بعد کہنے لگا ابو بکر بڑی دیر دے بعد ملے آپ نے فرمایا میں 6 مہینے بعد ملک شام تو آیا کہنے لگا تینوں پتہ تیرے بعد مکے کی بڑی فرمایا کی ہویا ابو جال کہنے لگا او جڑا تیرا یار ہے نا محمد صلی اللہ علیہ وسلم وہ بڑیاں عجیب گلا کرن لگ پیا فرمایا کی فرما دینے ابو جال کہنے لگا وہ کہندے میں اللہ دا آخری نبی بن کے آیا آسمان تو میرے تے فرشتے اترنے دے رب میرے نہ کلام کر دے وہ کہندا ہے کہ آ جڑے کعبے چ بت نے نا 360 اج انہاں نو صدیاں گزر گئی ساڈے بڑے پوجدے آ رہے وہ کہندے سارے رب جھوٹے نے اکو ہی خدا سچا ہے جڑا نظر بھی نہیں آوندا وہ کہندا ہے مر کے پھر زندہ ہونا ہے قیامت دا دن ہونا ہے تے اپنے اس رب نو جڑا نظر نہیں نہ آندا او رب نو عملاں دا حساب دینا ہے تے ابو جال کہنے لگا یار صدیق تو سیاںا بندہ مینوں سچی دس جڑا بندہ مر جائے او دوبارہ زندہ کیویں ہو سکدا ہے ایک گل منن والی ہے صدیق اکبر چپ کر کے ٹر پے اوتھے جا کے موڑ کے فرمان لگے اونج کہندے ہو ٹھیک ہی نے ابو جال کہنے لگا کیویں ٹھیک کہندے نے تے صدیق ہنس کے فرمان لگے جڑا رب پہلی بار بنا سکدا او دوجی بار بھی بنا سکدا ہے قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم بھائی پہلی بار چیز بنانا مشکل ہوندا دوجی باری بنانا آسان ہوندا نا اللہ فرمایا جڑا رب تینوں پہلی بار بنا سکدا اور رب تینوں دوجی بار بھی بنا سکدا ہے صدیق اکبر گھر آئے سامان رکھیا گھر تے دوڑے حضور دے گھر دروازہ کھڑکایا لونڈی باہر آئی پوچھے حضور کتھے نے اما خدیجہ نے پیغام بھیجا کہ سرکار تے کوہ ابو قبیس وال گئے نے صدیق اکبر پانی بھی نہیں پیتا دوڑے ابو قبیس کوہ ابو قبیس پہاڑ وال اے جڑا کعبے چوں نکلی ہے نا صفا مروہ والے دروازے چوں تے جڑا دائیں ہاتھ پہلا پہاڑ ہے نا ایک کوہ ابو قبیس ہے ایتھے پہاڑ تے کھلو کے میرے نبی چان توڑیا سی صدیق اکبر ویکھیا او کوہ ابو قبیس دی چوٹی تے میرے نبی بیٹھے دوڑ دے جا رہے نبی پاک نے جدو یار نو ویکھیا نا این جاوندا تے حضور نے اس طرح بازو پھیلا کے سینے نال لا لیا صدیق اکبر کہنے کہنے لگے سونیا میں کی پیا سننا نبی کریم نے فرمایا ابو بکر جو سنے سچ سنے آئی عرض کی تھی کملی والے پیغام کی ہے فرمایا میں اللہ دا آخری نبی بن کے آیا عرض کی تھی سونے جنہیں نبی آئے نے کوئی نہ کوئی معجزہ نشانی لگے آئے نے یہ نبی معجزہ بھی کھا دے میرے آقا نے فرمایا اے نہیں کہندا چن توڑ کے وکھایا میں اے نہیں کہندا سورج موڑ کے وکھایا کسے پتھر کو کلمہ پڑھا کے نہیں وکھایا میرے آقا فرمایا ابو بکر یار بہتیاں نشانیاں کی کرنیاں نے دس او جنگل والے بابے دی گل تو سنانی ہے کہ میں سنا او بابے دی گل تو سنانی کہ میں صدیق اکبر نے قدم پھڑ لے عرض کی تھی سونے کلمہ پڑھاؤ فرما ابو بکر جی آنکھیں چن توڑ کے وکھا دیواں سورج موڑ کے وکھا دیواں پتھراں تو کلمے پڑھا کے وکھا دیواں
آکھے تے درختاں نوں توڑ کے وکھا دیواں عرض کیتی کملی والے آؤ میں معجزے کی کرنے نے میرے اندروں آواز پئی ہوندی ہے ابو بکر سچا نبی ہے کیونکہ جڑا مکے بیٹھ کے شام دیاں سچیاں دس دے او فرشاں تے بیٹھ کے عرشاں دیاں وی سچیاں ہی دس دے صدیق نے کلمہ پڑھ لیا سیر علی دے نوجوانوں صدیق ہوئے جڑا دنیا دا پہلا مسلمان ہے جڑا پہلا مسلمان ہے تے جڑا دنیا دا پہلا مسلمان سی نا انہیں چن ٹوٹدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا انہیں نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا تے تانوں مبارک ہوے سنی ماما دیو پترو تو ہاڈا تے کائنات دے پہلے مسلمان دا عقیدہ اکو جیسا ہی ہے جڑا پہلے مسلمان دا عقیدہ سی اوہی سنیاں دا عقیدہ ہے کہ صدیق اکبر نے کلمہ نبی دا علم غیب ویکھ کے پڑھیا اکھیا جڑا مکے بیٹھ کے شام دیاں سچیاں پیا دس دے او فرشاں تے بیٹھ کے عرشاں دیاں بھی سچیاں پیا دس دے